السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر ہے 517، cinquecento diciassette۔ اچھا جی، شروع کرن توں پہلاں میں اک چیز دس دیواں کہ شاید کچھ دن پہلاں میں دسیا سی کہ جیہڑی ایہہ ویب پتینتے ایپلیکیشن ہے، جنہاں ڈاؤن لوڈ کیتی ہے، انہاں دا وی جیہڑا esame میں scheda جیہڑا کریدا، اوہ پرانے طریقے نال ہی آ رہیا۔ لیکن اوہ مینوں غلطی لگی سی، کیونکہ میرے موبائل دے وچ جیہڑی ایپلیکیشن ہوئی، اوہ کافی سال پہلے دی ہوئی ہے، ٹھیک ہے، تے اوہ اپڈیٹ کوئی نہیں سی ہوئی۔ جدوں پتہ پچھے جی نا چینج کیتے نیں، سوال گھٹائے نیں، منٹ وی گھٹائے نیں، ٹھیک ہے، تے اوہ پرانے طریقے نال ہی آ رہی سی۔ آن لائن صحیح آ رہی سی۔ جدوں تسی آن لائن کردے ہو تے اوہ جس طرح نویں طریقے دا scheda اوہ دیندے نیں، اوسے طرح ہی آ رہیا سی، لیکن جیہڑی ڈاؤن لوڈ ہوئی سی میرے موبائل دے وچ، اوہ پرانے طریقے نال ہوندی سی پئی۔ اوہ میں ڈیلیٹ کر کے دوبارہ جیہڑی ہے اوہ میں جیہڑی انسٹال کیتی ہے تے اوہ وی نویں طریقے نال آ گئی ہے۔ ٹھیک ہے، جس طرح اج کل schede چل رہے نیں، esame ہوندا ہے۔ ٹھیک ہے، اس واسطے اگر کسے دی ایپلیکیشن پرانی ہے تے اوہنوں ڈیلیٹ کر دیو تے دوبارہ اوہنوں انسٹال کر لوو۔ ٹھیک ہے جی، چلو باقی چلنے آں اگے۔ تے ایتھے وی ایہہ distanza di sicurezza دی گل کر رہیا ہے۔ Distanza di sicurezza کیوں رکھی دا ہے؟ جیہڑی اگے گڈی ہے، اوہدے نال ٹکر نہ لگے۔ ہاں، اگر سڑک دے اتے پتہ جدوں برف پین والی ہوندی ہے، نمک کھلاردے نیں، یا جدوں برف پئی ہوندی ہے، اوہ برف ہٹان والی گڈی چلدی پئی ہوندی ہے، اوہنوں برف ہٹان واسطے۔ اگر اگے گڈی برف ہٹا رہی ہے تے اوہدے توں فاصلہ رکھنا ہوندا ہے گھٹو گھٹ 20 میٹر، اساں اوہ توں پچھاں رہنا ہوندا ہے۔ گڈی نمک کھلاردی ہے پئی، اوہدے توں وی 20 میٹر پچھاں رہنا ہوندا ہے، ٹھیک ہے۔ چلو جی، پہلا سوال۔ Il rispetto della distanza di sicurezza، جیہڑی حفاظتی فاصلے the respect ہے، مطلب اوہدا ایہہ وے کہ جیہڑا حفاظتی فاصلہ رکھی دا وے، evita la collisione، ایہہ ٹکر توں بچاندا ہے، con il veicolo، اس گڈی دے نال، che precede، جیہڑی اگے چلدی ہے پئی۔ ویرو جی، جیہڑی اگے گڈی چلدی ہے پئی، اوہدے نال ٹکر توں ایہہ بچا۔ اچھا جی، collisione دا مطلب ہوندا ہے ٹکر، evita بچانا، veicolo che precede اگے والی گڈی۔ دوسرا سوال جی، il valore della distanza di sicurezza، جیہڑا حفاظتی فاصلہ، da mantenere، جیہڑا رکھنا جے، da una macchina sgombra neve in azione، جیہڑی برف ہٹان والی گڈی ہے، جدوں in azione ہووے، مطلب اوہ کم کر رہی ہووے، برف ہٹاندی پئی ہووے، کہندا اوہ توں کنا فاصلہ رکھنا جے؟ Di 20 metri، 20 metre. ویرو جی، جدوں برف ہٹان والی گڈی in azione ہووے، مطلب ان ایکشن ہووے، کم کر رہی ہووے، اوہدے توں 20 میٹر فاصلہ رکھنا ضروری ہے۔ ویرو، macchina sgombra neve، برف ہٹان والی گڈی، mantenere ہوندا ہے رکھنا۔ تیسرا، il valore della distanza di sicurezza، جیہڑا حفاظتی فاصلہ، da mantenere، رکھنا جے، da una macchina sbandatrice di sale، نمک کھلارنے والی گڈی توں، in azione، جیہڑی ان ایکشن ہووے، مطلب نمک کھلاردی پئی ہووے، کہندا کنا فاصلہ رکھنا ہے؟ Di 20 metri، 20 metre. ویرو، sbandatrice ہوندا ہے بکھیرنا، کھلارنا، sale نمک۔ چوتھا، il conducente driver deve valutare la distanza di sicurezza، کہندا حفاظتی فاصلے دا اندازہ لاوے، con riferimento anche alla velocità del veicolo، کہندا اس گڈی دی سپیڈ دے حساب نال، che lo precede، جیہڑی اگے وے۔ ویرو، جیہڑی ساڈے اگے گڈی چلدی ہے پئی، اوہدی سپیڈ دے حساب نال وی اساں distanza رکھنا ہے، کیونکہ فار ایگزامپل ہن اگے گڈی چل رہی ہے، اوہ سلو ہو جاندی ہے، ظاہری گل ہے سانوں وی سلو ہونا پینا۔ جدوں سلو ہوئے آں، فیر اس حساب نال تساں سپیڈ جیہڑا ہے distanza رکھنا ہے۔ ویرو، veicolo che lo precede، اگے والی گڈی۔ Valutare، valutare ہوندا ہے اندازہ لانا۔ Sempre vero، دو falso، اک ہوندا ہے facile نال، دوسرا ہوندا ہے muoverli نال۔ پنجواں، il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، کہندے ایہنوں stabilito، ایہنوں رکھنا وے، anche in base all'efficienza dei freni، بریکاں دی کارکردگی دے حساب نال رکھنا ایہنوں۔ ویرو، efficienza کارکردگی، dei freni بریکاں دی۔ ویرو جی، بریکاں کنیاں کم کردیاں نیں، اوس حساب نال وی رکھنا ہے۔ بریکاں ٹھیک نیں تے نارمل جس طرح بندا اوس طرح رکھ لو، بریکاں نہیں ٹھیک، اوہناں دے لیدر گھسے نیں، بریک نہیں صحیح لگدی تے فیر زیادہ رکھ لو۔ چھیواں، Il valore della distanza di sicurezza، جیہڑا حفاظتی فاصلہ، deve essere stabilito، کہندا اے رکھنا جے، anche in base، اس حساب نال وی، alle condizioni dei pneumatici، ٹائراں دی کیہڑی کنڈیشن حالت اے، اوس حساب نال وی کہندا distanza di sicurezza رکھنا جے۔ Vero جی، ٹائر وی ویکھنے ہوندے نیں۔ ستواں، Su strada extraurbana، کہندا extraurbana سڑک دے اتے، una corsia per senso di marcia، جتھے اک corsia وے چلنے واسطے، مطلب اک طرف جان واسطے۔ La distanza fra veicoli، کہندا جیہڑا گڈیاں دے وچ فاصلہ وے، adibiti al trasporto di merci، جیہڑیاں سامان لے کے جان، سامان واسطے یوز ہوندیاں نیں، کہندا اوہناں گڈیاں دے وچ فاصلہ، di massa complessiva superiore a 3,5 tonnellate، جنہاں گڈیاں دا وزن 3.5 ٹن توں زیادہ اے۔ Qui sia stato imposto، تے کہندا ایتھے لگے اے il divieto di sorpasso، وی اوورٹیک منع وی ایہناں واسطے، وی جنہاں گڈیاں دا وزن 3.5 ٹن توں زیادہ اے، تے کہندا اوہناں واسطے لگی اے کہ ایہہ گڈیاں اوورٹیک نہیں کر سکدیاں، تے فیر ایہناں وچ فاصلہ کنا ہووے؟ Deve essere di almeno 100 metri، گھٹو گھٹ 100 میٹر فیر کہندا ایہناں وچ فاصلہ ہووے۔ Vero جی۔ اچھا جی، اک واری میں ایہدی اونج ٹرانسلیشن کر دینا ایس سوال دی۔ اوہدے کہن دا مطلب ایہہ وے کہ اک سڑک اے، اوتھے اک طرف جان واسطے اکو ای corsia اے، تے اوہ گڈیاں جنہاں دا وزن 3.5 ٹن توں زیادہ اے، تے اوہناں واسطے پابندی وی لگی اے اوتھے کہ ایہہ گڈی کسے نوں اوورٹیک نہیں کر سکدی۔ فیر کی ہووے کہ ایہناں گڈیاں دے وچ گھٹو گھٹ 100 میٹر فاصلہ ہونا چاہیدا اے۔ اوہ کیوں رہا رہیا فاصلہ؟ مثلاً اک گڈی ایہہ چل رہی اے، ایہدا وزن 3.5 ٹن توں زیادہ اے، 4 ٹن کر لو، ٹھیک اے۔ اچھا جی، ایہدا وزن 4 ٹن اے۔ ہن دوسری گڈی ایہدے بالکل پچھے لگی اے، ایہدا وی وزن 4 ٹن اے۔ ٹھیک اے، ایہہ ہن گڈیاں لمبائی وچ زیادہ نیں کیونکہ ٹرک نیں، تے دوسری گڈی اگر کوئی ایہناں نوں اوورٹیک کرنا چاہوے تے ہن اوہدے واسطے مشکل ہو جاوے دی اوورٹیک کرنا۔ اک تے ایہناں دی سپیڈ وی تھوڑی ہووے دی، اس واسطے ٹریفک بلاک ہو سکدی اے۔ اس واسطے اوہ کہہ رہیا کہ اگر ایہناں دا وزن زیادہ اے تے فیر ایہناں وچ گھٹو گھٹ 100 میٹر فاصلہ ہونا چاہیدا اے۔ اوہ کیوں؟ کیونکہ جیہڑی دوسریاں نارمل گڈیاں نیں، اوہ پہلاں اک نوں کراس کرن، فیر آسانی نال دوسری نوں وی کراس اوہ کر سکدیاں نیں، اس واسطے۔ ٹھیک اے جی۔ اگر دوویں اکٹھیاں جڑ جان دیاں، ایہناں دی لمبائی زیادہ ہو جائے دی، تے فیر دوسریاں گڈیاں واسطے مشکل ہو جائے دی ایہناں نوں کراس کرنا، تے ٹریفک پچھے جیہڑی اوہدا رش بن سکدا اے۔ اس وجہ توں اوہنے ایہہ چیز کہی اے۔ ٹھیک اے جی۔ اٹھواں، Il conducente driver ha obbligo، ایہدے تے لازمی اے، ضروری اے، di controllare، کہ اوہ چیک کرے، che il veicolo che lo segue، جیہڑی پچھے گڈی اے، rispetti la distanza di sicurezza، اوہ حفاظتی فاصلے the respect کر رہی اے۔ Falso جی، ساڈے تے کوئی obbligo نہیں یا کسے وی گڈی تے کوئی obbligo نہیں ڈرائیور تے کہ اوہ پچھے والی گڈی نوں کنٹرول کرے کہ اوہ distanza رکھدی اے پئی یا نہیں پئی رکھدی۔ نواں، Il valore della distanza di sicurezza، جیہڑا حفاظتی فاصلہ، da mantenere، رکھنا جے، da una macchina sgombra neve، برف ہٹان والی گڈی توں، in azione، جدوں ان ایکشن ہووے، کتنا وے؟ کہہ رہیا di 10 metri، 10 metre اے۔ Falso جی، 10 میٹر نہیں، اتے اوہنے کہیا سی 20 میٹر۔ 10واں، Il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، da mantenere، جیہڑا رکھنا جے، da una macchina sbandatrice di sale، نمک کھلارنے والی گڈی توں، in azione، جدوں ان ایکشن ہووے، è di 15 metri، کہندا ایہہ فاصلہ جیہڑا 15 میٹر جیہڑا رکھنا جے۔ Falso جی، 20 metre. La distanza fra autotreni، کہندا جیہڑا autotreni دے درمیان فاصلہ اے، autotreni نوں ٹرک آ گئے نیں، اوہدے پچھے rimorchio وی لگی اے، ٹھیک اے۔ کہندا autotreni دے درمیان جیہڑا فاصلہ اے، in presenza di segnali، تے اوتھے نشان وی موجود نیں، di divieto di sorpasso، جیہڑے اوورٹیک توں منع کردے نیں، fra di loro، اوہناں نوں۔ بھئی autotreni اک دوسرے نوں اوورٹیک نہیں کر سکدے، ٹھیک اے۔ کہندا اوتھے نشان وی موجود اے۔ فیر فاصلہ deve essere pari، کہندا ایہہ برابر ہووے ad almeno 10 metri، 10 metre دے فاصلہ، distanza di sicurezza جیہڑا ہے اوہ ایہناں دے وچ ہووے، falso جی۔ 10 میٹر نہیں، فیر 100 میٹر اتے اوہنے کہیا سی۔ ٹھیک ہے، ایہہ جیہڑا وے۔ 12واں، sulle strade extraurbane، کہندا extraurbane سڑک دے اتے، il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، è sempre pari a 70 metri، کہندا ہمیشہ 70 میٹر دے برابر ہووے، مطلب ہمیشہ 70 میٹر ہووے، falso جی۔ ہاں جی، ویڈیو روکنی پے جاندی ہے کسے ٹائم، کیونکہ اوہ بھائی دے چھوٹے بچے نیں تے فیر اوہ کسے ٹائم شور کرن لگ پیندے نیں۔ چلو، 13واں سوال جی۔ Il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere almeno pari، کہندا ایہہ گھٹو گھٹ pari، برابر ہووے، a quello della distanza di frenatura، کہندا جیہڑا distanza di frenatura وے، اوہدے برابر ہووے۔ Falso جی، distanza di frenatura تے دسیا سی برابر وی نہیں ہو سکدا، اس توں گھٹ وی نہیں ہو سکدا، کیونکہ اس توں پہلاں ہوندا ہے spazio percorso nel tempo di reazione والا اوہ فاصلہ ہوندا ہے، ٹھیک ہے۔ 14واں، il valore della distanza di sicurezza، جیہڑا حفاظتی فاصلہ وے، deve essere almeno pari، کہندا ہے برابر ہووے، a quello della distanza، اس فاصلے دے، di visibilità، جتنا دکھائی دے رہیا ہے، کہندا جتنا دکھائی دے رہیا اوہدے برابر ہووے، falso جی۔ 15واں، la distanza di sicurezza، حفاظتی فاصلہ، non deve essere rispettata، کہندے ایہدی رسپیکٹ نہیں کرنی حفاظتی فاصلے دی، مطلب اوہدا ایہہ وے کہ فاصلہ نہیں رکھنا، distanza di sicurezza نہیں رکھنا۔ A velocità di marcia inferiore ai 50، جدوں تسی 50 توں گھٹ سپیڈ تے چلدے ہو پئے، فیر کہندا فاصلہ distanza di sicurezza نہیں رکھنا، falso جی۔ Inferiore مطلب گھٹ، تھوڑا، اور ایہہ sempre falso ہے، vero کوئی نہیں۔ Inferiori جیہڑا وے ایہہ sempre falso ہے، ٹھیک ہے۔ اک منٹ جی، مزید باقی چیک وی کر لینے آں، کیونکہ کچھ بندے جیہڑے نیں inferiore، inferiori دوناں نوں falso سمجھ لین گے، لیکن جیہڑا inferiori ہے ایہہ sempre falso ہے، inferiore آوے تے اوہ کچھ وی نہیں۔ ہاں جی، inferiori sempre falso ہے۔ 16واں، il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، کہندا ایہنوں رکھنا ہے، anche in base، حساب نال، alla marcia innestata، جیہڑا تساں گیئر لایا ہے اوہدے حساب نال، falso جی۔ Marcia gear, innestata لانا۔ اچھا جی، 518، 518۔ فیر اوہی چیز ہے جی۔ Il conducente، driver, deve valutare la distanza di sicurezza، حفاظتی فاصلے دا اندازہ لاوے، anche sulla base della velocità del veicolo، کہندا اوس گڈی دی سپیڈ دے حساب نال وی، di cui è alla guida، جیہنوں چلا رہیا ہے۔ Vero جی، جیہڑی گڈی چلا رہیا ہے اوہدی سپیڈ دے حساب نال distanza رکھنا ہوندا ہے۔ اچھا جی، دوسرا سوال۔ Il conducente، driver, deve commisurare la distanza di sicurezza، کہندا حفاظتی فاصلہ رکھے، anche in base، اس حساب نال، alla propria prontezza di riflessi، وی ساڈے riflessi جیہڑے نیں کتنے pronta نیں، کتنے ریڈی نیں۔ مطلب اک بندہ ہوندا ہے کہ اوہ دوروں آؤن والی گڈی نوں بڑی جلدی نال سمجھ لیندا وی کتنی دور ہے، کتنی سپیڈ ہے ایہدی، ٹھیک ہے، ایہہ چیز ہوندی ہے riflessi، ٹھیک ہے۔ اک بندہ اوہنوں نہیں سمجھ لگدی بئی اتنے اوہدے riflessi ٹھیک نہیں، تے اس حساب نال وی تسی distanza di sicurezza رکھ سکدے ہو۔ Vero جی۔ Il valore della distanza di sicurezza، جیہڑا حفاظتی فاصلہ وے، deve essere stabilito، کہندا ایہنوں رکھنا ہے، anche in base، اس حساب نال وی، alle condizioni del traffico، traffic دے حالات دے، ٹریفک دے کنڈیشن دے حساب نال وی۔ Vero۔ چوتھا، il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، کہندا stabilito کرنا ہے، ایہنوں رکھنا ہے، anche in base، حساب نال، all'andamento Plano altimetrico della strada، سڑک دے لیول دے حساب نال وی، ڈائریکشن تے لیول دے حساب نال وی، vero؟ Andamento، مطلب کدھر کدھر سڑک جا رہی ہے، مطلب سڑک صحیح نظر آندی ہے بھئی، کوئی زیادہ موڑ یا اس طرح چیز تے نہیں۔ Plano altimetrico آکھدے نیں لیول نوں، مطلب اچی نیویں تے نہیں، vero جی؟ اس چیز نوں وی ویکھنا ہوندا ہے۔ پنجواں، il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، کہندا ایہنوں رکھنا ہے، anche in base، حساب نال، alle condizioni atmosferiche، موسم دے حالات دے حساب نال ہی، vero جی؟ موسم نوں وی ویکھنا ہوندا ہے۔ Atmosferiche آ گیا جی موسم، sempre vero ہے، falso کوئی نہیں۔ اچھا، کوشش کرنی ہے کہ جتنے موٹے موٹے لفظ تساں چننے نیں، ٹھیک ہے، زیادہ بریکی وچ نہیں جانا، کیونکہ جتنی بریکی وچ جاؤ گے اتنا مشکل لگے گا۔ موٹے موٹے لفظ چن کے تے اپنا مطلب تھیوری نوں پاس کر لینا۔ چھیواں، il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، ایہنوں رکھنا ہے، anche in base، حساب نال، al tipo di veicolo di cui si è la guida، بھئی کس قسم دی گڈی چلا رہے ہو، vero؟ کیونکہ لوڈر گڈی، نارمل گڈی دا جیہڑا distanza di sicurezza، اوہ تساں وزن دے حساب نال رکھنا ہوندا ہے۔ ہن اک گڈی اوہ خالی ہے، اوہ بریک لاؤ تے نارمل رک جائے گی۔ اک گڈی اتے لوڈ پئی ہے، وزن ہے، اوہنوں بریک لاؤ تے بے شک اتنی سپیڈ تے چلدی پئی ہووے، تے لیکن اوہ دور جا کے رکے گی۔ کیوں؟ اوہدے اتے وزن ہے اور وزن دی وجہ توں گردی جائے گی۔ ستواں، il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، رکھنا ہے، anche in base، حساب نال، allo stato di efficienza del veicolo، کہندا ہے گڈی دی کارکردگی دے حساب نال، مطلب گڈی کم کنا کردی ہے۔ کم کرنے توں مطلب ہے بھئی بریکاں، اوہدے ٹائر، اوہدا انجن، سارا کجھ، ایہہ چیزاں ٹھیک نیں تے، vero؟ Efficienza کارکردگی، allo stato، stato آہندے نیں حالت نوں۔ Il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، رکھنا ہے، anche in base، حساب نال، all'entità del carico، وزن دے حساب نال، بھئی کتنا وزن ہے، vero؟ Il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، رکھنا ہے، anche in base، حساب نال، al tipo di alimentazione del motore، بھئی alimentazione del motore، بھئی انجن کس چیز تے چلدا ہے، کس چیز نوں کھاندا ہے، پٹرول، ڈیزل، گیس۔ کہندا اس حساب نال distanza di sicurezza تساں رکھنا ہے، falso G. Il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، ایہنوں رکھنا ہے، anche in base، حساب نال، alla cilindrata del veicolo، گڈی دے cilindrata مطلب سی سی دے حساب نال، falso G. Il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، ایہنوں رکھنا ہے، anche in base، حساب نال، alla potenza del motore، کہندا ہے انجن the power دے حساب نال تساں distanza di sicurezza رکھنا ہے، falso G. Il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere stabilito، ایہنوں رکھنا ہے، anche in base، حساب نال، all'ampiezza della carreggiata، carreggiata دی چوڑائی دے حساب نال، falso جی۔ Ampiezza چوڑائی، یا کھلا carreggiata کہہ سکدے ہو۔ 13واں، il conducente، driver, deve stabilire، کہندا رکھے، il valore della distanza di sicurezza، حفاظتی فاصلہ، in base alla larghezza del veicolo، گڈی دی چوڑائی دے حساب نال، di cui è alla guida، جیہڑی چلا رہیا۔ کہندا جیہڑی گڈی چلا رہیا ہے، اوہدی larghezza، چوڑائی دے حساب نال distanza di sicurezza رکھے۔ Falso جی، چوڑائی نہیں ویکھنی ہوندی، اپنی گڈی لمبائی ویکھنی ہے۔ 519، 519۔ فیر اوہی ہے جی۔ فار ایگزامپل، اگر ساڈے اگے گڈی چل رہی ہے تے اوہ سامان لے کے جاندی ہے پئی، اوہدے اتے جیہڑا سامان پیا ہے اوہ ٹھیک نہیں پیا، مطلب اس طرح لگ رہیا ہے کہ سامان ڈگ جانا ہے، فیر کی کرو؟ اوہدے توں فاصلہ ودھا لوو، اس توں زیادہ پچھاں ہو جاوو اگر ممکن ہووے۔ چلو ایہہ چیز اگے گل کرے دا، اگر ممکن ہووے تے اوہنوں اوورٹیک کر کے، پورے سیف طریقے نال اوورٹیک کر کے تے ڈرائیور نوں دسنا ہے کہ بھئی تیرا سامان ڈگن والا ہے۔ لیکن ایتھے اوہ distanza دی گل کر رہیا بھئی ایہہ فیر اس طرح دا اگر سچوئیشن بنے تے فیر فاصلہ ودھا لینا۔ La distanza di sicurezza فحاظتی فاصلہ deve essere aumentata، کہندے ایہنوں aumentata کر لینا، مطلب ودھا لینا۔ Quando il veicolo، جدوں گڈی، che precede، جیہڑی اگے وے، جدوں اگے والی گڈی trasporta un carico sporgente، سامان لے کے جا رہی اے sporgente، اوہدا سامان ودھے اے، پھیلے اے، poco stabile وے، مطلب ٹھیک نہیں پیا، poco stabile وے، تے فیر کی کرنا اے؟ کہندا aumentata کر لینا، فاصلہ ودھا لینا، vero جی۔ Sporgente دا مطلب ودھے آ، پھیلے آ۔ Sempre vero اے، falso کوئی نہیں۔ جیہڑا سوال وچ آوے دا، اوہ سوال ٹھیک اے۔ اچھا جی، دوسرا، la distanza di sicurezza حفاظتی فاصلہ deve essere di almeno 100 metri، کہندا گھٹو گھٹ 100 میٹر ہووے۔ In caso di forte pioggia، جدوں تیز بارش اے، falso جی۔ La distanza di sicurezza حفاظتی فاصلہ può essere diminuita، کہندا diminuita کر سکدے ہو، ایہنوں گھٹا سکدے ہو۔ Nelle gallerie، gallery سرنگ دے وچ، falso جی، گھٹا نہیں سکدے فاصلہ تسی۔ اچھا جی، gallerie جیہڑا وے، sempre falso تے چار vero نیں۔ لفظ دو ہی نیں جیہدے نال vero ہوندا اے، دو واری vietata نال vero ہوندا اے تے دو واری delineatore نال vero ہوندا اے۔ ٹھیک اے جی۔ اچھا، لفظ gallerie وے جیہڑا sempre falso تے چار vero نیں، galleria نہیں سمجھ لینا۔ چوتھا، quando si circola، جدوں چلدے ہو، in autostrada، آوتوسترادے دے وچ، è possibile، ممکن اے، diminuire la distanza di sicurezza، کہندا اے حفاظتی فاصلہ گھٹانا ممکن اے۔ ویسے سوال تے ایتھے ہی غلط ہو جاندا اے، کیونکہ حفاظتی فاصلہ اسی کدھرے وی نہیں گھٹا سکدے۔ ٹھیک اے، کہندا جدوں آوتوسترادے چلدے ہو، possibile، ممکن اے، diminuire la distanza di sicurezza، حفاظتی فاصلہ گھٹانا ممکن اے، in quanto non ci si aspetta، کہندا جتنی دیر، non ci si aspetta una frenata improvvisa، جتنی دیر بریک نہیں لگدی اچانک، del veicolo، گڈی دی طرفوں، che precede، جیہڑی اگے وے۔ کہندا جیہڑی اگے ساڈے گڈی اے، جتنی دیر اوہ اکو دم بریک نہیں لاندی، اتنی دیر ایہنوں فاصلہ گھٹانا ممکن اے۔ Falso جی، اگر بریک اوہدی لگ گئی، تساں فاصلہ گھٹایا تے ایکسیڈنٹ ہو جائے گا۔ Falso۔ اچھا جی، frenata break, improvvisa، improvvisa مطلب اچانک، اکو دم۔ اور improvvisa جیہڑا وے sempre vero تے اک falso ہوندا اے diminuire la distanza نال۔ ایہہ ویکھو آ گیا، ٹھیک ہو گیا۔ تے diminuire la distanza جیہڑا وے، ایہہ کلا وی sempre falso اے، vero کوئی نہیں۔ ٹھیک اے، diminuire la distanza sempre falso، vero کوئی نہیں۔ تے improvvisa جیہڑا وے، ایہہ sempre vero تے اک falso۔ Falso کیہدے نال اے؟ ایہہ diminuire la distanza دے نال ایتھے آ گیا۔ پنجواں، se il veicolo che precede، کہندا اگر اگے والی گڈی، مطلب جیہڑی ساڈے اگے چلدی اے پئی، è un autocarro، truck اے، si deve diminuire la distanza di sicurezza، فیر کہندا حفاظتی فاصلہ گھٹ کر لو۔ In quanto، کیونکہ، i veicoli pesanti، وی جیہڑیاں بھاریاں گڈیاں ہوندیاں نیں، hanno un spazio di frenatura، ایہناں جیہڑی بریک لگنے والی جگہ ہوندی اے، molto più lungo، زیادہ لمی ہوندی اے، rispetto agli altri veicoli، دوسریاں گڈیاں دے نالوں۔ Falso جی۔ اوہدے کہن دا مطلب ایہہ وے کہ بھئی ٹرک جیہڑے ہوندے نیں، ایہناں دی spazio di frenatura زیادہ ہوندی اے، لمی ہوندی اے۔ مطلب جدوں ایہہ گڈی بریک لاندی اے، بھاری گڈی ٹرک، ایہہ دور جا کے رکدیاں نیں۔ مطلب ایتھوں بریک لائی، رڑھدی رڑھدی اگاں ٹر جائے گی۔ اس واسطے کہندا تسی distanza di sicurezza گھٹا لوو۔ Falso جی، اسی distanza di sicurezza نہیں گھٹا سکدے۔ ایہہ فیر آ گیا diminuire la distanza، sempre falso اے، vero کوئی نہیں۔ تے spazio di frenatura دا پتہ لگ ہی گیا ہووے گا کی ہوندا اے۔ بھئی ایتھوں اساں بریک لانا شروع کیتی اے، بریک لائی اے، گڈی رڑھدی رڑھدی ایتھے آ کے رک گئی اے۔ ایہہ جیہڑا فاصلہ طے کیتا اے گڈی، ایہنوں آکھدے نیں spazio di frenatura، مطلب گڈی جیہڑی جگہ لئی اے رکنے واسطے۔ ٹھیک اے جی۔ 520۔ 520 تے جی دسن لگا اے کہ distanza di sicurezza اتے کس کس چیز دا اثر پے سکدا اے، کیہدے نال گھٹ سکدا اے، کیہدے نال ودھ سکدا اے۔ Sulla، sulla دا مطلب ہوندا اے اتے۔ Sulla distanza di sicurezza، حفاظتی فاصلے اتے، influisce، اثر پوے دا یا فرق پوے دا کہہ لو، la concentrazione del conducente، driver دے دھیان کرنے دا۔ فیر اوہ ڈرائیور دے دھیان نال وی ایہدے تے فرق پیندا اے۔ فرق پین توں مطلب وی اک ڈرائیور دھیان نہیں کردا، گڈی چلاندے ہوئے دھیان نہیں رکھدا، اوہنوں فیر چاہیدا فاصلہ ودھا لوے، ایہہ چیز فرق پے گیا۔ Concentrazione، sempre vero، دو falso، اک facilità نال، دوسرا sangue نال۔ دوسرا سوال جی، sulla distanza di sicurezza، حفاظتی فاصلے اتے، influisce، اثر پیندا اے، la velocità، speed the, a cui si viaggia، جیہدے اتے چلدے ہو پئے۔ Vero، speed دا وی فرق پیندا اے۔ Sulla distanza di sicurezza، حفاظتی فاصلے اتے، influisce، اثر پیندا اے، il carico، سامان دا، trasportato dal veicolo، گڈی تے لے کے جا رہے ہو۔ Vero جی، carico سامان یا وزن وی ایہنوں کہہ سکدے ہو ایتھے۔ Sulla distanza di sicurezza، حفاظتی فاصلے اتے، influiscono، کہندا ایہناں چیزاں دا اثر پیندا اے۔ Aderenza، road grip پکڑ، e condizioni dei pneumatici، تے ٹائراں دی حالت دا۔ Vero جی، ٹائراں دی کس طرح دی حالت اے، اس چیز دا وی distanza تے فرق پیندا اے۔ Aderenza، road grip پکڑ جیہڑی ٹائراں دی ہوندی اے سڑک دے اتے، ایہدا وی فرق پیندا اے۔ پنجواں، sulla distanza di sicurezza، حفاظتی فاصلے اتے، influisce، اثر پیندا اے، efficienza del freno di servizio، freno di servizio دی کارکردگی دا، مطلب جیہڑی بریک اے، اوہ کتنا کم کردی اے، کہندا اس چیز دا وی اثر پیندا اے۔ Vero۔ Freno di servizio جیہڑی اے، ایہنوں، ایہہ پیر والی بریک نوں آکھدے نیں، پیر نال بریک لائی دی اے۔ جیہڑی ہینڈ بریک اے، اوہنوں freno a mano وی آکھدا اے تے freno di stazionamento وی آکھدا اے۔ چھیواں، sulla distanza di sicurezza، حفاظتی فاصلے اتے، influisce، اثر پیندا اے، il numero di corsie della strada، سڑک دے کنے corsie نیں، مطلب کنے نمبر نیں، نمبر توں مطلب دو، تن نیں، چار نیں، پنج نیں، ٹھیک اے۔ کہندا اس چیز دا اثر پیندا اے، falso جی۔ Sulla distanza di sicurezza، حفاظتی فاصلے اتے، influisce، اثر پیندا اے، la dimensione del veicolo، گڈی دے سائز دا، che precede، جیہڑی اگے وے، falso جی۔ Sulla distanza di sicurezza، حفاظتی فاصلے اتے، influisce، اثر پیندا اے، il numero di marce، بئی کیہڑا نمبر تساں لائے اے، del cambio di velocità، gear دا، falso جی۔ مطلب گیئر دوسرا اے، چوتھا اے، پنجواں اے، کیہڑا گیئر اے؟ Falso جی، گیئر نہیں ویکھنا، سپیڈ ویکھنی ہوندی۔ Sulla distanza di sicurezza، حفاظتی فاصلے اتے، influisce، اثر پیندا اے، il numero di ruote del veicolo، کہندا اے گڈی دے نمبراں دا، جیہڑے ٹائراں دے نمبر نیں، اوہناں دا فرق پیندا اے، falso جی۔ Sulla distanza di sicurezza، حفاظتی فاصلے اتے، da mantenere dal veicolo che precede، جیہڑا اگے والی گڈی توں رکھنا ہوندا اے، influisce، ایہدے تے اثر پیندا اے، il tipo di servosterzo utilizzato، بئی کس قسم دا تساں پاور سٹیئرنگ استعمال کر رہے ہو یا کس قسم دا پاور سٹیئرنگ استعمال ہویا اے، ایہدا کہندا اثر پیندا اے۔ Falso جی، servosterzo آکھدے نیں پاور سٹیئرنگ نوں، تے سٹیئرنگ دا distanza تے کوئی اثر نہیں پیندا۔ Utilizzato، استعمال ہویا۔ 521، 521۔ اچھا جی، 521 تے دسن لگا اے بئی تسی کتنی سپیڈ تے چلدے ہو پئے تے تہاڈا فیر کتنا distanza di sicurezza ہونا چاہیدا اے، حفاظتی فاصلہ ہونا چاہیدا اے۔ ایہہ وی اوسے طرح دے ٹرک نیں جیہڑے پہلاں میں دسے سن جدوں ایہہ چیپٹر شروع ہویا سی۔ ٹھیک اے۔ La distanza minima di sicurezza، کہندا جیہڑا گھٹو گھٹ حفاظتی فاصلہ اے، se si viaggia a 30، اگر 30 دی سپیڈ تے چل رہے ہو، è di circa 9 metri، فیر کہندا تقریباً 9 میٹر فاصلہ ہووے، حفاظتی فاصلہ جیہڑا اے۔ Vero۔ ہن کس طرح پتہ لگیا کہ 9 میٹر؟ ایہہ ویکھو، دسیا سی سپیڈ جیہڑی ہووے دی، اوہدے نال اک زیرو لاہ لینی اے تے تن نال ضرب دینی اے۔ ایہہ 30 اے، 30 وے، ٹھیک اے، ایہدے نوں زیرو ختم کرو، تن، تے تن نوں تن نال ضرب دیو، کی آوندا اے؟ نو۔ ایہنے آہ ویکھو نو لکھیا اے۔ اگر ایتھے اٹھ وی ہوندا تے فیر وی ٹھیک سی، کیونکہ 50 تک سپیڈ ہووے، اک حصے دا فرق پے جاوے تے ٹھیک اے۔ سپیڈ 50 توں 100 تک آ جاوے تے فیر دو حصیاں دا فرق پے جاوے، فیر وی ٹھیک اے۔ سپیڈ 100 توں 150 دے وچ آ جاوے، فیر تناں حصیاں دا وی فرق آ جاوے تے فیر وی ٹھیک اے۔ دوسرا سوال، La distanza minima di sicurezza، جیہڑا گھٹو گھٹ حفاظتی فاصلہ اے، se si viaggia a 50، اگر کہندا 50 دی سپیڈ تے چلدے ہو پئے، تے فیر فاصلہ جیہڑا وے، deve essere di circa 14 metri، فیر کہندا تقریباً 14 میٹر فاصلہ ہووے۔ ویکھ لو جی، ایہہ 50 اے، زیرو ختم کرو، 5، 5 نوں 3 نال ضرب دیو، کی ہوندا اے؟ 15۔ ایہنے لکھیا اے 14۔ اک حصے دا فرق پے گیا اے، لیکن سپیڈ 50 تک اے، اک حصے دا فرق چل جائے گا۔ ویکھ لو۔ La distanza minima di sicurezza، جیہڑا گھٹو گھٹ حفاظتی فاصلہ اے، se si viaggia a 100 chilometri per ora، اگر 100 دی سپیڈ تے چلدے ہو پئے، تے فیر کہندا deve essere di circa 20 metri، فیر کہندا تقریباً 28 میٹر فاصلہ ہووے۔ ویکھ لو جی، حفاظتی فاصلہ جیہڑا کس طرح؟ 100 نال زیرو ختم کرو، 10، 10 نوں 3 نال ضرب دیو، 30 ہوندا اے، ایہنے 28 لکھیا اے، دو حصیاں دا فرق اے، لیکن سپیڈ ویکھو 50 توں 100 دے وچ وچ آ گئی، 100 تک آ گئی اے، فیر دو حصیاں دا فرق وی چل جائے گا۔ La distanza minima di sicurezza، جیہڑا گھٹو گھٹ حفاظتی فاصلہ اے، se si viaggia a 150، اگے اے chilometri per ora اے، میں چھڈ دینا کیونکہ ایویں مشکل بنانی اے، ٹھیک اے۔ Se si viaggia a 150، اگر 150 دی سپیڈ تے چل رہے ہو، تے فیر کہندا فاصلہ جیہڑا اے، deve essere di circa 42 metri، فیر تقریباً 42 میٹر ہووے۔ فیر اوہ 150 نال زیرو ختم کرو، 15، 15 نوں 3 نال ضرب دیو، 45۔ ایہنے لکھیا 42، تناں حصیاں دا فرق اے، لیکن سپیڈ چیک کرو، 150 تک آ گئی اے۔ ویکھ لو جی۔ La distanza minima di sicurezza، گھٹو گھٹ حفاظتی فاصلہ اے، se si viaggia a 130، اگر 130 دی سپیڈ تے چل رہے ہو، فیر کہندا فاصلہ deve essere ہووے di circa 36 metri، 36 metre. ویکھ لو، زیرو ختم کرو، 13 رہ گیا، 13 26 39، 39 ہوندا، ایہنے 36 لکھیا، تناں حصیاں دا فرق اے، لیکن سپیڈ ویکھو 100 توں 150 دے وچ آ گئی اے، فیر تناں حصیاں دا فرق وی چل جائے گا۔ ویکھ لو۔ La distanza minima di sicurezza، گھٹو گھٹ حفاظتی فاصلہ، se si viaggia a 30، اگر 30 دی سپیڈ تے چل رہے ہو، deve essere di circa 2 metri، فیر کہندا 2 میٹر ہووے تقریباً۔ Falso جی۔ زیرو ختم کرو، 3، 3 نوں 3 نال ضرب دیو، 9 ہوندا اے، 8 آ سکدا سی، 8 وی چل جاندا، 9 وی چل جاندا، لیکن ایہنے 2 لکھیا اے، falso۔ La distanza minima di sicurezza، گھٹو گھٹ حفاظتی فاصلہ، se si viaggia a 50، اگر 50 دی سپیڈ تے چل رہے ہو، deve essere di circa 5 metri، فیر کہندا تقریباً 5 میٹر ہووے۔ Falso جی۔ La distanza minima di sicurezza، جیہڑا گھٹو گھٹ حفاظتی فاصلہ اے، se si viaggia a 100، اگر 100 دی سپیڈ تے چل رہے ہو، deve essere di circa 15 metri، فیر کہندا تقریباً 15 میٹر تہاڈا فاصلہ ہووے اگر 100 دی سپیڈ تے چلدے ہو پئے۔ Falso جی۔ 100 نال زیرو ختم کرو، 10، 10 نوں 3 نال ضرب دیو، 30، 28، 29، 30 چل سکدا اے، لیکن ایہنے 15 لکھیا اے، falso۔ La distanza minima di sicurezza، جیہڑا گھٹو گھٹ حفاظتی فاصلہ اے، se si viaggia a 130، اگر 130 دی سپیڈ تے چل رہے ہو، فیر کہندا فاصلہ جیہڑا deve essere di circa 20 metri، تقریباً 20 میٹر ہووے۔ Falso۔ La distanza minima di sicurezza، جیہڑا گھٹو گھٹ حفاظتی فاصلہ اے، se si viaggia a 150، اگر 150 دی سپیڈ تے چل رہے ہو، deve essere di circa 25 metri، فیر کہندا تقریباً 25 میٹر فاصلہ ہووے۔ Falso جی۔ 522، 522۔ اچھا جی، ایتھے دسن لگا اے کہ ڈرائیور دا دھیان ہٹے تے کی ہوندا اے۔ ڈرائیور دا دھیان ہٹ جاوے ڈرائیونگ توں تے فیر کی ہوندا اے؟ ایکسیڈنٹ ہوندا اے۔ کیہڑی وجہ توں ہٹ سکدا اے؟ موبائل یوز کیتا اے، موبائل وجیا یا جیہڑے آ بٹن ٹیپ ریڈیو دے یا اونج کوئی اساں سیٹنگ کرنی ہووے گڈی دی بٹناں توں، ایہدے نال وی دھیان ہٹدا اے، ٹھیک اے۔ تے سگریٹ آن کرنے نال ہٹدا اے، کیونکہ دھیان اودھر چلا جائے دا ڈرائیور دا۔ La distrazione del conducente، جے ڈرائیور دا دھیان ہٹدا اے، può essere causa، ایہہ وجہ ہو سکدی اے، di incidenti، accident دی۔ Vero؟ Può essere، ہو سکدا اے، ہو سکدی اے، causa وجہ، کارن۔ دوسرا، la distrazione del conducente، driver دا دھیان ہٹدا اے، può essere causata، کہندے ایہدی وجہ ہو سکدی اے، dall'accensione del cellulare، mobile دا accensione ہونا، آن ہونا، مطلب جس طرح بیل وجدی اے، اس طرح، vero؟ La distrazione del conducente، driver دا دھیان ہٹدا اے، può essere causata، ایہدی وجہ، کارن ہو سکدا اے، dalla accensione di una sigaretta، جیہڑا سگریٹ accensione کریدا اے، آن کریدا اے، لائیدا اے، vero؟ La distrazione del conducente، driver دا دھیان ہٹدا اے، può essere causata، ایہدی وجہ ہو سکدی اے، dalla ricerca dei comandi، جیہڑے بٹن ڈھونڈی دے نیں، della radio، radio دے، o di altri apparecchi، یا جیہڑیاں اوہ altri apparecchi elettronici نیں، سوری، ہاں جی، altri apparecchi elettronici جیہڑیاں نیں، جس طرح ہو گیا، مطلب اے سی یا کوئی ہور بٹن جیہڑے وی نیں، کہندا ایہناں نوں ڈھونڈنا، ایہہ وی ڈرائیور دے دھیان ہٹن دی وجہ ہو سکدیاں نیں۔ Vero جی۔ Ricerca، ڈھونڈنا، تلاش کرنا، comandi، button. ٹھیک ہے جی، causata، وجہ، کارن۔ La distrazione del conducente، driver دا دھیان ہٹدا اے، non è determinata dall'uso del cellulare۔ کہندا اے non è determinata dall'uso del cellulare، مطلب موبائل دے استعمال نال نہیں ہٹدا، ایہدے نال ایہنوں فرق نہیں پیندا، falso جی۔ چھیواں، la distrazione del conducente، driver دا دھیان ہٹدا اے، non rappresenta un pericolo، کہندا ایہدے نال کوئی خطرہ نہیں ہوندا، se si limita a pochi secondi، اگر تھوڑے سیکنڈاں واسطے ہووے، مطلب تھوڑے سیکنڈ واسطے دھیان ہٹدا اے ڈرائیور دا، تے فیر ایہہ کوئی خطرہ نہیں بندا۔ Falso جی، جیہڑا ایکسیڈنٹ ہوندا اے، اوہ 1 سیکنڈ یا 2 سیکنڈ دے وچ ہو جاندا اے۔ ٹھیک ہے جی، لو جی، 12واں چیپٹر وی اللہ کیتا ختم ہو گیا، تے انشاءاللہ نیکسٹ ویڈیو 13واں شروع کراں گے۔ اللہ حافظ۔